أما بعد بسم الله الرحمن الرحيم كراما كاتبين يعلمون ما تفعلون قال النبي صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم حسين مني وأنا من الحسين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين جتنے میرے بھائی میرے بزرگ تشریف فرماؤ ہر بندے دی ڈھیر ساری توجہ دا طلبگارا جویں مینوں حکم ہویا ہے حکم دی تعمیل وچ اپنی نوکری پیش پیا کریں لا تہاڈی ڈھیر ساری توجہ دا طلبگارا ہر بندہ میرے والے پاسے توجہ کرے میں عرض پیا کرنا منگواویں جوڑے جنت وچوں منگواویں جوڑے جنت وچوں محبوب دی آل نو سجدی لج پالی کم لج پالدا رحمت لج پال نو سجدی رحمت لج پال نو سجدی جس بال دی انگل نبی پکڑن جویں بولے بال نو سجدی چھت ہووے آمر کعبے دی آذان بلال نو سجدی چھت ہووے آمر کعبے دی آذان بلال نو سجدی اگلی گل تے توجہ ہوئے ملے جتھ آذان تائن لگدا ہے ملے جتھ آذان تائن لگدا ہے آذان حسین دا ذکر کیتا ہے جہاں دل جو وسدا ہے میرا پیر حسین ہاتھ اچھا کر کے بولو سبحان اللہ ملے جتھ آذان تائن لگدا ہے آذان حسین دا ذکر کیتا ہے کیتے بو احسان جو امتیوں تے احسان حسین دا ذکر کیتا ہے احسان حسین دا ذکر کیتا ہے رکھے قدم جو سائیں میدان اندر میدان حسین دا ذکر کیتا ہے کربل تو لے کے شام تڑی قرآن حسین دا ذکر کیتا ہے کربل تو لے کے شام تڑی قرآن حسین دا ذکر کیتا ہے اگلی گل تے توجہ ہوئے محبت والے ذوق والے بندے تشریف فرماؤ عرض پیا کرنا جیڑی
غم شبیر چرو پوے جیڑی غم شبیر چرو پوے او اکھبوں کرما والی ہے جیڑی غم شبیر چرو پوے او اکھبوں کرما والی ہے حبدار حسین دا جو بندہ حبدار حسین دا جو بندہ او دا سمجھو خون حلالی ہے حبدار حسین دا جو بندہ او دا سمجھو خون حلالی ہے جیڑی غم شبیر چرو پوے محبت نال بولو سبحان اللہ کیڑا پاکائی خون بہترا دا کیڑا پاکائی خون بہترا دا پایا مل قرآن دیاں 17 دا پایا مل قرآن دیاں 17 دا چڑھنے زید قرآن پڑھے چڑھنے زید قرآن پڑھے کیتی سید انج رکھوالی ہے جیڑی غم شبیر چرو پوے جیڑی غم شبیر چرو پوے او اکھبوں کرما والی ہے سبحان اللہ جیڑی غم شبیر چرو پوے تھوڑی محبت ویکھ اگلا شعر بھی پیش کریں نا ایک باری سارے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ جہندہ ہاں اندروں ٹھردہ پیا ہے بادشاہ حسین دا ذکر سن کے اچھا بولے سبحان اللہ نا زخمہ دی پرواہ کی تی نا زخمہ دی پرواہ کی تی نا سیکھتی نا آگیتی تاریخ دے خونی منظر وچ تاریخ دے خونی منظر وچ شبیر دا عشق مثالی ہے او جڑا حبدار حسین دا جو بندہ او دا سمجھو خون حلالی ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ رب العزت خلاق لم یزل مالک ارض و سما رب العالمین پروردگار دو عالم محکم الحاکمین بے نیاز کریم دی حمد و ثنا بے حد درود بے حد سلام آقا نامدار فخر موجودات ہادی دو جہاں سراپا نور رحمت دو عالم سرکار دو عالم زہرا دا بابا حسنین دا نانا کعبے دا کعبہ اور آپ دی آل اطہار دی بارگاہ دے اندر درود و سلامہ دا نظرانہ پیش کرنے دے بعد میرے انتہائی واجب الاحترام ذی وقار ذی احتشام سامعین حاضرین و ناظرین آپ دے اس علاقے دے عظیم مقتدر علماء کرام اور اس علاقے دی عظیم شخصیت محترم مقام بھائی امتیاز حسین
جنہاں دا حکم ہویا اور بندہ ناچیز آپ کی خدمت وچ حاضر ہے تو عرض گزار ہاں ایک بی بی ایک مائی دار فانی دی رخصت ہو گئی ہے جنہاں دے ایصال ثواب اور دعا دی تقریب ہے عرض گزار ہاں موت اٹل حقیقت ہے ایک نہ ایک دن سب نے یہ جہان چھوڑ کے جانا ہے اج بی بی دنیا تو چلی گئی ہے اور آپ سارے نو یہ پیغام دے کے گئی ہے کہ میں جا رہی ہاں میرے بعد تہاڈا نمبر بھی لگن والا ہے میرے بھائیو موجودہ حالات معاشرے دے اندر غور تسی کرو حالات اس قسم دے بن چکے ہیں کہ دنیا دین تو دور ہو گئی ہے جدو دی دنیا جدو دے لوگ دین تو دور ہوئے رب دی رحمت بھی دور ہو گئی ہے زندگی گزر رہی ہے گزر دی پئی ہے گزر جاونی ہے مک جاونی ہے غفلت وچ گزاریں پھر بھی گزر جانی ہے عبادت وچ گزاریں پھر بھی گزر جانی ہے اپنی مرضی نال زندگی گزارے پھر بھی گزر جانی ہے اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق گزاریں پھر بھی گزر جانی ہے میرے بھائیوں میرے بزرگوں اس رنگ وچ زندگی گزار اس انداز نال زندگی گزار جو قبر دے اندر جاویں قبر وچ فرشتے بھی حیا کریں فرشتے بھی استقبال کریں تو کامیابی دنیا داری نال نہیں کامیابی اللہ دی یاری نال ہے جس تے او مالک بے نیاز راضی ہو گیا جس تے خدا راضی ہو گیا اسے تے مصطفیٰ راضی ہے اور جس تے خدا اور مصطفیٰ راضی ہو گئے وہ دنیا وچ بھی کامیاب ہے قبر وچ بھی کامیاب ہے حشر وچ بھی کامیاب ہے اس واسطے میرے بھائیو کوشش کرو اللہ کریم نو راضی کرن دی او بے نیاز ہے او غفور رحیم ہے او رحیم و کریم ہے اللہ فرماندا ہے میرا بندہ کملا ہویا ودا ہے مت سمجھ جو میری 70 سال عمر ہو گئی ہے میری 80 سال عمر ہو گئی ہے میری 90 سال عمر ہو گئی ہے ساری زندگی چنگا کم نہیں کیتا ساری زندگی نماز نہیں پڑھی ساری زندگی قرآن نو ہاتھ نہیں لایا پتہ نہیں اللہ مینوں معاف کردا یا نہیں اللہ فرماندا ہے میرا بندہ تیرے آون دی دیر ہے میرے دیون وچ دیر کوئی نہیں تیرے آن دی دیر ہے میرے دیون وچ دیر کوئی نہیں اللہ فرماندا ہے میرا بندہ آ کے میری بارگاہ دے اندر جھکتا صحیح اللہ فرماندا ہے میری بارگاہ دے اندر آ کے جھکنا تیرا کم ہے پیشانی جھکاونا تیرا کم ہے اپنے گناہاں تے شرمندہ ہو کے اپنے گناہاں تے نادم ہو کے سچے دل نال توبہ کرنا تیرا کم ہے اللہ تیرے سارے گناہ معاف کر دے سی اس واسطے اج بھی ٹائم ہے جی اگر اللہ دی بارگاہ تو دور ہے اج بھی ٹائم ہے اللہ دی بارگاہ دے اندر آ جا اللہ دی بارگاہ دے اندر آ کے اپنی جبین نیاز جھکا اللہ دی عدالت دے اندر آ کے اللہ دی بارگاہ دے اندر آ کے اج ٹائم سچے دل نال توبہ کر لو اللہ کریم راضی ہو جاونا ہے اج دے دور دے اندر ہر بندہ گلا کردا ہے اج دے دور دے اندر ہر بندہ پریشانی دا اظہار کردا ہے جو گھر وچوں پریشانی نہیں مکدی گھر وچوں لڑائیاں نہیں مکدیاں گھر وچوں ناچاکی ختم نہیں ہوندی روزی پوری نہیں ہوندی اولاد نافرمان ہو گئی ہے میرے بھائیو وجہ ہکا ہے جدو دی دنیا اللہ دے دل تو دور ہوئی ہے رب دی رحمت دور ہو گئی ہے اگر اللہ راضی ہو گیا اگر کریم راضی ہو گیا وقت ساریاں پریشانیاں مک جاونیاں وقت ساریاں بیماریاں ختم ہو جاونیاں دروازہ ہکو رب دا ہے اسے دروازے تھے آ کے جھکوان
جیڑا محبت نال آ کے جھک جاوے ودونو در در تے جھکن دی لوڑ نہیں راندی اللہ اتنا کرم کما چھڑ تائیں عرض پیا کرنا بندہ کون کسے نو کی دے سکدا ہے ایک صرف دعا کر سکدا ہے ہووے سجن تا سجن دے روپ دے وچ ساری عمر وفا کر سکدا ہے جے منگنا ہے تا رب تو منگ جیڑا اصل عطا کر سکدا ہے جیڑا کٹ کے کھوہ وچوں یوسف نو سارے مصر دا شاہ کر سکدا ہے جیڑا کٹ کے کھوہ وچوں یوسف نو سارے مصر دا شاہ کر سکتا ہے وقت دی نزاکت ملحوظ خاطر رکھ دے ہویا میرے بھائیو حکم دی تعمیل جو میں نو حکم ہویا ہے میں ذکر کرنا چاہنا بادشاہ حسین میں ذکر کرنا چاہنا نواب کربلا دا میں ذکر کرنا چاہنا سلطان کربلا دا جہندے دل چ محبت دے میرے پیر حسین دی حد چا کر کے بولو سبحان اللہ عرض پیا کرنا نواس رسول جگر گوشہ بطول پیکر صبر و رضا سید اہل وفا نور دیدہ مرتضی تاجدار کربلا توحید خدا کے آفتاب باغ رسالت کے گلاب مرکز امامت کے شباب میدان کربلا کے نواب شہزادہ کونین سلطنت اسلام دی ملکہ دا چین حسین منی وانا من الحسین آد ساوا کون حسین توحید کا اظہار حسین نبوت کا سوار حسین عشق کا سالار حسین آدمیت کا وقار حسین حسن کا چمکار حسین رسالت کی دستار حسین بحرین کی بہار حسین قول و اقرار حسین اے دین کو بچایا حسین باطل پہ چھایا حسین کفر کو گھبرایا حسین ظلم کو شرمایا حسین حق کا ہے سایہ حسین احسانی قرآن حسین جنت کا نگران حسین ہے محسن عظیم حسین کریم ابن کریم حسین کریم ابن کریم حسین خدا کا ہے دین حسین کعبے کی بقا حسین ہے دین مصطفیٰ حسین ہے مشن مرتضی حسین ہے زہرا کی دعا حسین ہے زہرا کی دعا حسین ہے زہرا کی دعا حسین ہے بے جرم و بے خطا حسین ہے دین دی ابتدا حسین دین دی انتہا حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہے دین دی ابتدا حسین ہے دین دی انتہا حسین اسے بادشاہ حسین دی بارگاہ دے اندر آپ نو لے کے جا رہی صدقے جاواں پیر حسین دی عظمت صدقے جاواں لجپال حسین دی عظمت نانے مصطفیٰ دے دین دی خاطر نماز بچاون دی خاطر قرآن بچاون دی خاطر نانے دا دین بچاون دی خاطر پرچم اسلام دا لہراون دی خاطر میرے پیر حسین 28 رجب نو مدینہ چھوڑے آئی 28 رجب نو نانے مصطفیٰ دا روزہ چھوڑے آئی ماں زہرا دی تربت چھوڑیے بھرا حسن دی مزار چھوڑیے نانکا
شار چھوڑے آئی میرے پیر حسین کربلا لے پاس روانہ ہویا ہے قافلہ میرے پیر حسین دا ترائے شعبان المعظم نو مکے دے اندر ڈیرہ لایا 8 ذی الحج نو بدھے ہوئے احرام لائے 2 محرم الحرام نو ڈیرہ لایا کربلا دی دھرتی تھے 2 محرم نو دھرتی کربلا تھے ڈیرہ لایا ہے میرے پیر حسین چڑھ پیا ہے محرم دا چال چڑھ پی آئی 61 ہجری محرم دا چان چڑھ پی آئے لگ گیا ڈیرا کربلا دے اندر لگ گئے خیمے کربلا دے اندر میرے پیر حسین میرے بادشاہ حسین اپنے رفقانو اپنے جانی سارانو اپنے وفادارانو خطبہ ارشاد فرمایا ہے میرے مولا حسین فرمایا متا سمجھو حسین کربلا دے اندر جنگ لڑن آیا ہے میرے پیر حسین فرمایا میں جنگ لڑن نہیں آیا میں نانے دا دین بچاویں آیا صدقے جاوا صدقے جاوا میں نانے دا دین بچاویں آیا میرے مرشد حسین فرمایا اپنے رفقانو جانی سارانو خطبہ ارشاد فرمایا ہے میرے مرشد حسین فرمایا کربلا دی دھرتی تے حالات جتنے مشکل ہو جاویں حالات جتنے اوکھے ہو جاویں نہ عبادت جو کمی آوے نہ قرآن دی تلاوت جو کمی آوے میرے پیر فرمایا قرآن پڑھیندا رہے نماز پڑھیندی رہے ذکر ہوندا رہے کیوں نہ قرآن پڑھی ویا کیونکہ قرآن حسین دے نالے قرآن حسین دے نالے حسین قرآن دے نالے جتھے قرآن اتھے حسین جتھے حسین اتھے قرآن قرآن حسین تو جدا نہیں حسین قرآن تو جدا نہیں میرے بھائیو وقت گزریا کربلا دے اندر نماز پڑھی دی رہی ہے قرآن پڑھی دی رہی ہے 7 محرم الحرام نو کربلا دے اندر پانی بند ہوئی سادات جدو پانی بند ہو گیا خیمے نہر فرات دے کنارے تو پٹ پٹی کے خشکی تے لگ گئے جدو پانی بند ہو گیا میرے مرشد حسین وقتی فرمایا اے میرے رفقا میرے جانثار اے میرے اہل و عیال اگر پانی نہ ملے جڑے سن دے بیٹھے ہو اگر پانی نہ ملے میرے نانے دی شریعت تیمم کر کے عبادت کیتی جاندی ہے اگر پانی میسر نہ ہوئے تیمم کر کے نماز ادا کرنی ہے باویں پانی بند ہو گیا وقت قرآن پڑھیندا رہیا باویں پانی بند ہو گیا وقت نماز پڑھیندی رہی ہے گزریا وقت کربلا دے اندر گزریا ٹائم کربلا دے اندر آ گئی ہے کربلا دے اندر 10ویں دی رات 10 محرم الحرام دی رات آ گئی میرے مولا حسین دی زندگی دی آخری رات میرے بادشاہ حسین دی زندگی دی آخری رات آئی 3 حصیاں دے اندر میرے پیر حسین 10ویں دی رات تقسیم فرمائی ہے ایک حصہ اللہ دی عبادت کیتی ہے دوسرا حصہ غلامہ دے اندر گزاریا ہے مجاہدین دے اندر گزاریا ہے
ایک آخری حصہ رات دا خیام دے اندر اپنے اہل و عیال دے اندر گزاریا ہے، تیاری ہوندی رہی ہے۔ صدقے جاواں اینا لجپالا دی عظمت تو میرے پیر حسین فرمایا رات مکنی ہے تے چڑھنا ہے، قربانیاں شروع ہو جاونیاں۔ جڑا بندہ درد لئی بیٹھا ہے، جڑا بندہ درد سننا چاہتا ہے، اس بندے نال گل پیا کرنا۔ میرے بادشاہ فرمایا رات مکنی ہے، دن چڑھنا ہے، قربانیاں شروع ہو جاونیاں۔ میرے پیر حسین جدو حکم فرمایا ہے، ہر ماں اپنے پتر دی تیاری کروائی ہے، ہر ماں شہادت واسطے اپنے پتر نو تیار کیتا ہے۔ علی اصغر دی ماں علی اصغر نو تیار کیتا ہے، قاسم دی ماں قاسم نو تیار کیتا ہے، اونو محمد دی ماں اونو محمد نو تیار کیتا ہے۔ علی اکبر دی ماں علی اکبر نو تیار کیتا ہے۔ ہر ماں اپنے پتر دی تیاری کروا رہی ہے۔ کوئی ایڈی لمبی رات کوئی نہیں، اتنی لمبی رات کوئی نہیں۔ 10ویں دی مک گئی، چڑھ بھی آئی کربلا دے اندر 10ویں دیں چڑھ آئی کربلا دے اندر 10ویں دیں۔ میں انہیں پڑھدا رہنا، اگر تہاڈی محبت ہوے 4 لینا تہاڈی جھولی تک پہنچاون دی کوشش کر رہی ہاں۔ 10ویں رات محرم دی تے شالا دھم دی مول نہ دھمے، دکھ درد پھرا دے ویکھن لئی شالا کوئی ہمشیر نہ جمے۔ سین زینب دیاں سن کے آوازاں تے خیمے کوئی مستور نہ سمے۔ 5 تن دی پیاری 5 واری بیٹھی، گل بھرا دا چمے۔ تو اکو پتہ ہے بھینا دے وڈے مان بھراواں تے ہوندنی، بھینا دے وکھرے مان بھراواں تے ہوندنی۔ بھین تے بھرا دا رشتہ بڑا عجیب ہوندائی، بھین تے بھرا دا پیار بڑا عجیب ہوندائی۔ بھینا وکھری محبت کرے دیا نہیں بھراواں دے نال۔ میرے بھائیو بھرا چھوٹا ہوئے بھرا وڈا ہوئے، جس حالت جو بھرا ہوئے تے بین باویں ساورے گھر ہوئے باویں پیکے گھر ہوئے، بھراواں تے مان کریں دیئے۔ اے میری علی حسین دے بھی وڈے مانال حسین تھے، میری آقا زادی دے وکھرے مانانی حسین بادشاہ دے۔ چڑھ پی آئی 10ویں دیں، ہو گئیاں قربانیاں شروع، ہو گئیاں قربانیاں شروع۔ میرے پیر حسین دے رفقا، میرے پیر حسین دے وفادار، میرے پیر حسین دے جانثار واری واری اپنی جانا دا نظرانہ بے نیاز دی بارگاہ دے اندر پیش کر رہے۔ علی اکبر شہید ہویا ہے، اونو محمد قربان ہو گئے، علی اصغر شہید ہو گیا۔ بھاویں 6 مہینے آدھا علی اصغر آئی، لانے دے دین توار چھڑیا ہے۔ میرے پیر حسین عرض پیا کرنا، قانون ہے فوج دی بھرتی دا
تے آیا ہے تاریخ وچالے فوج دی وردی او پاوے جیندی عمر 18 سال 6 ماہ دا فوجی وچ کربل دے تے کر گیا قیم مثال باویں مانو مانائی سد سکدا کیتی جنگ ہزاراں نال باویں مانو مانائی سد سکدا کیتی جنگ ہزاراں نال عرض پیا کرنا دھرتی کربلا تے ڈھل آئی دہویں ددیں ڈھل گئی کربلا دے اندر دہویں ددیں 71 لاش موجود آئی کربلا دی دھرتی تے 71 قضی ہو گئی آئی میرے پیر حسین 71 لاش موجود آئی کلا رہ گئی زہرا دا چان کلا رہ گئی اکبر دا بابا کلا رہ گئی سکینہ دا بابا تھوڑی اپنی مرضی ہے جڑے رنگ چ سنو میں کمی کوئی نہ کریں دا پیا پوری محبت پیش کریں دا پیا کلا رہ گئی اکبر دا بابا کلا رہ گئی مہر نبوت دا سوار کلا رہ گئی جنت دا سردار کلا رہ گئی علی دا شہزادہ 71 لاش کربلا دے اندر موجود آئی کدائی علی اکبر دا لاشا موجود آئی کدائی قاسم دی گٹھڑی موجود آئی کدائی اونو محمد دی لاش ہر لاش چاہیے چپ کر کے حسین ہن جڑے اولاد والے بیٹھے ہو جڑے پتراں نال محبت کریں دے ہو جڑے پتراں دا درد لئی بیٹھے ہو گل تے بس بندے نال پیا کریں لا ہر لاش چاہیے حسین 2 لاشاں میرے پیر حسین اوکھیاں چاہیاں نہیں دساواں کیڑیاں لاشاں اوکھیاں چاہیاں ایک علی اکبر دی لاش آئی ایک شہزادہ قاسم دی لاش آئی اے 2 لاشاں وکھرے رنگ چ حسین چاہیاں نہیں انجے بڑھدا رانا 2 کٹھے آئے پتر شبیر چاہے جڑے جوان اولاد والے بیٹھے ہو 2 کٹھے آئے پتر شبیر چاہے تے وچ کربل دے میدان ایک قاسم سہریاں والا دعا سونے دا سلطان قاسم دی لاش نو انج چایا تے جویں کاری چیندا قرآن اکبر نو چیندیا دیر لگی پیو بڑھڑا پتھر جوان اکبر نو چیندیا دیر لگی پیو بڑھڑا پتھر جوان دعا منگی کرو شالا کسے دا جوان نہ ٹرے دعا منگی کرو کسے دا پتر جوان نہ ٹرے جدا پتر جوان کسے دا ٹر جاوے بابے دی کمر ترٹ ویندی ہے پیو دی کمر دا زور مکویندہ ہے جدو جوان
جوان پتر ٹر جاوے سب تو زیادہ صدمہ والدین نو ہوندا ہے یا اماں نو ہوندا ہے یا بابے نو ہوندا ہے اے عظمت ہے میرے مرشد حسین دی اے حوصلہ ہے میرے پیر حسین دا مسلان دا 18 سالہ دا کڑیل جوان جڑا سر تو لے کے پیرا تائیں نانے دی تصویر آئی او علی اکبر بھی نانے دے دل تو وار چھڑے او پتر بھی نانے دے دل تو وار چھڑے آئے تھوڑی محبت مجبور کر رہی ہے میں 4 لینا پیش کرنا چاہلا جدا پتر جوان دے چہرے تے جدا پتر جوان دے چہرے تے ماں وہدیے مسلان دی ہر سجن نو یان دسندیے رت آ گئی ہے خوشیاں دی لتھی مس اکبر نو سفرا وچ تے یا گال جگر نو کھاندی جے 18 سال نو پالیا واہ قسمت ہاد دی ماں جے 18 سال نو پالیا واہ قسمت آل دی مادی میں عرض کیتا ہے کلا رہ گیا زہرا دا چل 71 لاش موجود ہے جدو کلا رہ گیا میرا پیر حسین جدو کلے رہ گئے میرے پی بادشاہ حسین دل وچ ارادہ بنایا ہے کربلا دا چھگڑی مہمان رہ گیا جاواں پردہ داراں دا آخری سلام کرا خیمیاں دا آخری سلام کرا اپنی جان دا نظرانہ مالک بے نیاز دی بارگاہ دے اندر پیش کرا جدو کلا رہ گئے میرے مولا حسین ٹر پے ٹر دے اس بھین دے خیمے دے در تے آئے اس بی بی دے خیمے دے در تے آئے حسین جڑی مشن دی بھائی والائی جڑی شریکت الحسین آئی میری آقا زادی میری مرشد زادی بی بی زینب علیہ سلام اللہ علیہ دے خیمے دے در تے آئے حسین ان جڑے بہنہ دے پھرا بیٹھے ہو جڑے بہنہ دا درد سمجھ دے ہو میرے آلے پاس توجہ کرے سو خیمے دے باہر آ کے رک گئے میرے پیر حسین جدو خیمے دے باہر آ کے رکی آئی باہر کھلوگ بہن نو سلام کیتا ہے میرے مولا حسین فرمایا میری بہن بھرا دا سلام میری بہن حسین دا سلام ہوئے میری بہن اکبر دے بابے دا سلام ہوئی میرے پیر حسین جملہ تبدیل فرمایا ہے لجپال حسین فرمایا میری بہن مسافر بھرا دا سلام ہوئی جدو مسافر دا نام آیا ہے تیری میری آقا زادی تیری میری مرشد زادی قرآن بند کیتا ہے ماں زہرا دی چادر سنبھالیے حوصلہ ویکھ لی دیاں دھیاں دا حوصلہ ویکھ حسین دیاں بہناں دا 71 لاش کربلا دے اندر موجود آئی بی بی وقت قرآن بیٹھی پڑھ دی آئی بی بی وقت قرآن بیٹھی پڑھ دی آئی پتہ چلیا قرآن اہل بیت تو جدا کوئی نہیں اہل بیت قرآن تو جدا کوئی نہیں جدو بہن بھرا دی آواز سنی ہے ماں زہرا دی چادر سنبھالی
خیمے دے درد اندرو آ کے رکی آئی میری آقا زادی، خیمے دے درد اندرو آ کے رکی آئی میری مرشد زادی پھرانو مخاطب ہو کے فرمایا ویرن خیر تسی میرے سکے ویرو میں تواڈی سکی بھینا بھینا تے پھراواں دے پردے کوئی نہیں ہوندے اج باہر کیوں دا رکنا ہے اندر تشریف گھلا میں تواڈی مہمانی کرا جدو اندر آون دا نام آیا میرے مولا حسین فرمایا میری بھیڑ میری مجبوری ہے میں اندر نہیں آ سکتا میری مجبوری ہے میں اندر نہ آ سکتا جدو مجبوری دا نام آیا ہے میری آقا زادی فرمایا ویرن خیر ہوئے اج کیڑی مجبوری ہے جڑی بھرا تو لکائی کھلوتا ہے جدو مدینے وچ ٹریا سے نانے دے روزے تے کھلو کے وعدہ کیتا ہی جو میں تیرے مشل دی بھائی والا او کیڑی مجبوری ہے جڑی بھین تو لکائی کھلوتا میرے مولا حسین فرمایا میری بھین میں سنی ودا جو بھینا دے دل بہو نازک دل بھراواں دے صدمے برداشت نہیں کر سکدیاں میری بہن میں بہو زخمیاں جدو لاشاں چیندا رہ گیا کوئی نیزہ مرندائی کوئی پتھر مرندائی کوئی تلوار دوار کرندائی میری بہن میں بہو زخمیاں ہو سکتا ہے میرے زخم ویکھ کے تو برداشت نہ کر سکے اس واسطے بارو رک گیا میری آقا زادی فرمایا حوصلہ ویر حوصلہ ویر پریشان نہیں ہونا حوصلہ ویر میری آقا زادی فرمایا تسی اندر تشریف لے آؤ میں صبر کر کے وقت گزار میں صبر کر کے وقت گزار چھڑے ساؤن منظر میں پیش پیا کرنا منظر پیش پیا کرنا تسی میرے علیہ پاس سے توجہ کرنی ہے میرے مولا حسین ارادہ بنایا ہے جو بین دے خیمے دے اندر قدم رکھا بین دے خیمے دے اندر قدم رکھا پہلا قدم اندر آیا میرے پیر حسین دا سامنے بین کھلوتی آئی برادہ انج استقبال کیتا ہے جویں نانے محمد دا کریں دی آئی جویں نانے مصطفیٰ دا کریں دی آئی جویں میرے پیر حسین خیمے دے اندر قدم رکھیا ہے دوویں بازو ودا کے ویر دا استقبال کیتا ہے میری آقا زادی ویر حسین دے نال گل کیتی ہے تانوں سناون لگا میری آقا زادی فرمایا آونج بھین دا خیمہ ہے آونج بھین دا خیمہ ہے تے کرا ویر تیری مہمانی ویکھ کے سرخ برادہ چہرہ رجلی زہرا سانی دوویں بازو ویر دے گل وچ پا کے تے چمی آلی حسین پیشانی بی بی یا گل کیتی ہے کتھے لتھا ہے عباس بھرا کتھے لتھا ہے عباس بھرا جیتھے مان کروڑا جدو غازی دا نام آیا ہے اللہ تواڈے آنسو قبول کرے اللہ تواڈی محبت سلامت رکھے جدو غازی دا نام آیا ہے میرے پیر حسین بھین نو جواب دیتا ہے لجپال حسین فرمایا کل ہاشمیہ دا جڑا چن آئی
کل ہاشمیاں دا جڑا چانا ہی تے گیا شرفا دے مان مکائے بن بازو زین تو لتھا غازی ہائی ماحول رنگین گوار چاکے خالی جام سکینہ تیرے وحدی عباس درائے اے آدھی رہی بہت دیر تڑی نہیں بچدا اے آدھی رہی بہت دیر تڑی نہیں بچدا صغیر پھرا اور میرے مولا حسین خیمے دے اندر تشریف فرما میرے بادشاہ حسین فرمایا میری بھیڑ کربلا دا آخری مہمان رہ گیا تیاری کرنا آیا اپنی جان دا نظرانہ اللہ دی بارگاہ دے اندر پیش کرن دا ارادہ رکھنا میرے مولا حسین تیاری فرمائی لجپال حسین گھوڑا تیار کیتا ہے میرے مولا حسین زین سنبھالیے تلوار سنبھالیے میرے بھائیو پیر حسین ارادہ بنایا ہے گھوڑے دی زین تے آواں گھوڑے دی زین تے آواں جدو گھوڑے دی زین تے آوان دا ارادہ کیتا ہے گھوڑے دے قریب آئے واگ ہاتھ پایا ہے میرے پیر حسین دی اکھاں وس پئیاں میرے پیر حسین دی اکھاں وچ اتھرو آ گئے جدو اکھاں وچ آنسو آئے کول کھلوتی آئی میرے پیر حسین دیو تھی جندہ نا بی بی سکینہ ہے 4-5 سال دی حسین دی تھی بابے دے کول آئیے آکے بابے حسین دا دامن نپیا ہے بابے حسین دا دامن نپ کے عرض کریں دیئے ساڑی فوج دے پاک کمانڈر نے تیو حکم دیتائی سردار تینو زین تے میں اسوار کرے سا تیرا بن کے پتر بیمار تیرا بن کے پتر بیمار میرے مولا حسین تھی دی پیشانی چمی ہے متھا تھی دا چم کے فرمایا ہے مسئلہ ساڑی غیرت دا تینا کر بچڑی تکرار تاریخ شامی لکھ ویسے کی پیو کو تھی اسوار تاریخ شامی لکھ ویسے کی پیو کو تھی اسوار میرے بھائیو میرے مولا حسین فرمایا میری دھی اکھاں وچوں آنسو اس واسطے آ گئے رو اس واسطے پیاں علی اکبر نو سوار کیتا ہے گھوڑے دی لگام میں نپیے قاسم نو سوار کیتا ہے قاسم نو سوار کرنا لمیں اونو محمد نو سوار کرنا لمیں عباس دے گھوڑے دی واگ نپنا لمیں جدو میری واری آئی ہے سارے سجن ٹر گئے جدو میری واری آئی ہے میں کو سوار کرنے والا کوئی نہیں ریا میرے مولا حسین فرمایا میری تھی اے میری بیٹی سکینہ تسی ٹر جاؤ میں جرات مندی نال سوارو ویسا میں خود سوارو سا جرات مندی نال سوارو سا میرے پیر حسین یہ علی دا شیر علی دا شہزادہ گھوڑی دی زین تے آیا ہے
گھوڑے دی زین تے آیا ہے تلوار سنبھالیے جدو گھوڑے دی زین تے سجائی علی دا شہزادہ جڑے دیاں لے بیٹھے ہو جملہ اوکھا لفظ ہے میں تواڈی جھولی تک پہنچاون دی کوشش کر رہی ہاں جدو حسین گھوڑے دی زیل تے سوار ہوئے میرے پیر حسین ارادہ بنایا گھوڑا ٹورا میدان دے اندر جاوا گھوڑے نو اڈی لائی ہے گھوڑے نو ایڑی لگائی ہے میرے پیر حسین گھوڑا ٹردا کوئی نہیں تاریخ دے لفظ میرے بھائیو گھوڑا ٹردا کوئی نہیں ایک باری ایڑی لگائیے گھوڑا ٹردا کوئی نہیں دوسری باری ایڑی لگائیے گھوڑا ٹردا کوئی نہیں میرے پیر حسین گھوڑے نو مخاطب ہو کے فرمایا ہے اے گھوڑا ٹردا جو نہیں اگر تھک پیا اگر تھک پیا ہے میں کوئی اور انتظام کرا ٹردا جو نہیں ہو جدو میرے مولا حسین گلا کیتا ہے اے بے زبان گھوڑے اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی ہے اللہ سونا تو تا پتھراں نو زبان دے سکنا ہے اج مینوں زبان دے میں تیرے حسین نال گلا میں تیرے حسین نال گلا کرا صدقے حسین دی عظمت تو اللہ گھوڑے نو زبان دیتی ہے گھوڑا زبان حال چ بولیا ہے گھوڑا زبان حال چ بول کے آتا ہے حسین گلا نہ دے تھکیا کوئی نہیں تھکیا کوئی نہیں گھوڑا بول کے آتا ہے سونے تسی آندے ہو ٹورو تواڈی 4-5 سال دی دھی شکیلا میرے سامنے کھلو کے آدھی ہے گھوڑا میرے بابے نو میدان نہ لے جاوی شکیلا دیے گھوڑا ویر اسگر نو لے گیا ہے واپس کوئی نہیں آیا علی اکبر نو لے گیا ہے واپس کوئی نہیں آیا قاسم نو لے گیا ہے واپس کوئی نہیں آیا اونو محمد نو لے گیا ہے واپس کوئی نہیں آیا اے گھوڑا چچے غازی نو لے گیا ہے واپس کوئی نہیں آیا کلا رہ گیا ہے میرا بابا حسین مینو بابے دے سینے تو بغیر نیندر نہیں آندی میں بابے دے سینے تے سمنیا سکینہ دیے میرے بابے نو نہ لے جا اگر بابا حسین ٹر گیا سانو مدینے کون لے ساکو مدینے کون لے جا سی میرے مولا حسین زیل تو تھلے آئے اس سکینہ نو چایا ہے سینے نال لایا ہے میرے مولا حسین فرمایا سکینہ حوصلہ کرنا صبر کرنا ہے میرے بھائیو تسی جان دے دھیاں دے مان وکھرے بابے نال ہوندے نی عرض پیا کرنا دھیاں وے دیاں راہن پیکیاں دا دھیاں وے دیاں راہن پیکیاں دا تے جدو آوے عید قریب عید تو پہلے عید ہے دن لا بھاویں ہوئے باپ غریب او دھیاں مان کریں دھیاں پیکیاں تھے تہنی دھیاں دے پیارے عجیب جس دھی دا بابا دنیا تو ٹر جاوے عید والے دیاڑے یہ گل کر دیے ساڈی روندیاں بابا گزر ویسی
ہے ندھیاں دے عجب نصیب، ہے ندھیاں دے عجب نصیب میرے مولا حسین دین اچایا ہے سینے نال لایا ہے پیار کیتا ہے دوبارہ گھوڑے تے سوار ہوئے میرے پیر حسین میرے لجپال حسین دوبارہ گھوڑے تے سوار ہوئے جرت مندی نال سوار ہوئے میں گھوڑا دوڑایا ہے میدان والے پاسے گھوڑا لے کے آئے میرے پیر حسین جدو میدان دے اندر میرے پیر حسین دا گھوڑا آیا ہے رجز پڑیا ہے میرے پیر حسین لجپال حسین فرمایا ہے کوئی جوان جڑا میرا مقابلہ کرے حسین جدو رجز پڑیا ہے یہ شامی تے کوفی کٹھے ہو گئے ایک ظالم آیا ہے میرے پیر حسین دے سامنے آ کے کھلوتا ہے او کہندا ہے حسین زخمی حالت چیں سارے سجن مری گئے نہیں کلا رہ گیا ہے ہن وی ٹائم ای بیعت کر لے ظالم کہندا ہن ٹائم ای بیعت کر لے جدو بیعت دا نام آیا ہے میرے مولا حسین دشمن دی آنکھیں چکھ پائی ہے جرت مندی دے نال دشمن دی آنکھیں چکھ پا کے میرے مولا حسین جواب دیتا ہے متا سمجھیں فوج مرا بیٹھا ہے متا سمجھیں فوج مرا بیٹھا ہے تے کل دنیا دا سلطان جے حکم دیواتا خلد وچوں آ جاویں کل رضوان جے حکم دیواتا خلد وچوں آ جاویں کل رضوان دیوا ہمارے عباس گٹر آوے تہک واری وچ میدان کر خاک عراق دی لال دوے آوے نظر نہ کوئی انسان میرے مولا حسین فرمایا میری فکر نہ کر تو اپنی فوج سنبھال حسین جنگ کریندا ہے میرے مولا حسین فرمایا ہے تسی اپنی فوج دی فکر کرو باویں زخمیاں جرت مندی دے نال میں مقابلہ کرے سا میرے بھائیو ہن میدان دا منظر ہے ایک ایک ہو کے دشمن آ رہے جیڑا بھی آندا ہے سامنے کھلو نہ سکدا جیڑا بھی آمدا ہے سامنے ٹکدا کوئی نہیں بڑی جرت مندی دے نال جنگ کیتی ہے میرے مرشد حسین کافی تعداد دے اندر ایک کوفیاں تے شامیاں نو فنار کیتا ہے واصل جہنم کیتا ہے جدو لڑدے ودیان میرے پیر حسین ایک ظالمی ہو جی آوار کیتا ہے یو جی تیر مارے آئے جڑا میرے پیر حسین دی پیشانی جا کے لگا ہے جدو میرے مولا حسین دی پیشانی دے اندر تیر لگا ہے وقت میرے مرشد حسین تو زین چھٹ گئی ہے زین تو زمین تے آئے میرے پیر حسین جدو زین چھوڑیے مہر نبوت دا سوار زین تو زمین تے آیا ہے انہیں پڑھدا رانا جدو زین تو زمین تے آیا ہے وہ تیرہ دی بارش ہوئی ہے انہیں پڑھدا رانا کربل دی گرام زمین اتے تے لائے بیٹھائی
فخر زبیدہ ہر تیر نے آن سلام کیتا ہے ایک کو سمجھ کے پتر نبی دا بورنا چندیا علی اکبر نو بورنا چندیا علی اکبر نو ناسو فکر اپنی زندگی دی دعا درد شبیر نو کھا گیا بیتاب سکینہ دیدہ آخری لمحات میری حاضری دے آخری لمحات راضی ہو جو آیا عرض پیا کرنا میرے بھائیو توجہ دا طلبگارا اعلانتی آیا ہے جدو ویکھیا حسین بادشاہ جنگ کرن دے قابل نہیں رہ گئے اے ظالم آیا ہے ارادہ بنایا ہے سر تل تو جدا کرا سر تل تو جدا کرا میرے بھائیو خیمے دے در تے دھیاں وے دیاں رہ گئیاں خیمے دے در تے بھینا وے دیاں رہ گئیاں اے شمر میرے پیر حسین دی گردن تے خنجر چلیں دریا ہے حوصلہ وے کھلی دیاں دھیاں دا حوصلہ وے حسین دیاں بھینا دا کو 70 قدم دی ویتھائی بین وے دی رہی ہے برا شہید ہوگی انجے پڑھدا رانا کوئی بین گوارا نہیں کر دی کوئی بین گوارا نہیں کر دی تے یارو سامنے کسن پھرادا باویں جتنی پردہ دار ہوئے نہیں رہندا ہوش ردادا کل 70 قدم دی وتائی تیری آنکھ دا چن زہرا دا نائی قدم خیام چو باہر آیا واہ حوصلیان دماغ نائی قدم خیام چو باہر آیا واہ حوصلیان دماغ طاقت ہوندیاں زور نہ لایا طاقت ہوندیاں زور نہ لایا من بیٹھے یار رضائیں پانی باج پیاسے چلے دین دنیا دے سائیں اے امتحان آئی میرے مولا حسین دا جو کربلا دے اندر اللہ دی بارگاہ دے اندر میرے مولا حسین نے پیش فرمایا ہے ساڈا عقیدہ اے نہیں جو مولا حسین کربلا دے اندر مجبور آئی ساڈا الحمدللہ ایو عقیدہ ہے جو کربلا دے اندر بھی حسین مختیار کل آئی بس رب دی رضا تے راضی اللہ دی رضا تے راضی سب کچھ لٹایا ہے سب کچھ دے کے نانے مصطفیٰ دا دین بچایا بس دعا گو ہاں اللہ کریم دی بارگاہ دے اندر میرا مالک میرا خالق میرا پڑھنا تھوڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے جس بی بی مرحومہ واسطے اکٹھے ہوئے ہیں اللہ اس عظیم ذکر دا صدقہ اس مرحومہ دی درجات بلند فرماوے قبر حشر دی منزل آسان فرماوے خاتون جنت سلطنت اسلام دی ملکہ آغوش مصطفیٰ کی کلی بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا دی چادر تطہیر دا سایہ نصیب فرماوے آمین ثم آمین میرے نال ثنا خان ہے مسافر ہے یہ چند منٹ 2-4 شعر مولا حسین دی عظمت دے پڑھ سن تے مسافر سمجھ کے مہمان سمجھ کے حوصلہ افزائی کرے سو اس تو بعد انشاءاللہ دعا کرنے جو اہل بیت سے رنجش کی بھول کرتے ہیں جو اہل بیت سے رنجش کی بھول کرتے ہیں کروڑ سجدے کر لیں